جی، تہانوں پتہ ہے کہ اک گورنمنٹ آف پنجاب دا نعرہ چلدا پیا کہ سرکاری کالجز، معیاری کالجز۔ ساڈے کول داخلے جاری نیں پری فرسٹ ایئر نوویں دے بیس تے، جیہڑے بچے 10ویں دا امتحان دے کے فارغ پھردے نیں۔ ساڈے کول PhD doctor, Punjabi دا بڑا وڈا تھم ڈاکٹر عارف نون صاحب موجود نیں۔ انہاں دی گل اگلی سنو جی۔ جی دوستو، پروفیسر پرنسپل مہر فیصل حیات جپا صاحب دی قیادت وچ پچھلے سال توں اسی ایہہ واویلا کر رہے ہاں، لوکاں نوں اویئرنیس تے شعور دے رہے ہاں کہ بھوآنہ تحصیل دے وچ گورنمنٹ گریجویٹ کالج جامعہ محمدی شریف ادارہ، ایہہ بہت صدیاں توں پہلے ولیاں دی برکت نال ایہہ شروع ہویا ہی۔ تے پرنسپل صاحب دی محنت نال، انہاں دی قیادت وچ انہاں ایتھے BS programme شروع کروایا۔ نظریہ ایہہ سی بھئی علاقہ ہذا دے جیہڑے سٹوڈنٹ ہن، متوسط طبقے دے لوگ ہن، بچیاں ہن، اوہ جنہاں نوں ہاسٹل دے وچ رہائش the problem ہوندا ہے یا اوہ اخراجات وی برداشت نہیں کر سکدیاں، تے اک بہت اچھا احسن قدم ہے اور بہت اچھے رزلٹ ہن۔ اور اس توں سونے تے سہاگے والی گل ایہہ ہے کہ ساڈی افیلی ایشن BS programme دی GC Lahore نال ہے اور بہت اچھے رزلٹ آئے نیں۔ ساڈی بچیاں نے اس کیمپس نوں وی ٹاپ کیتا ہے۔ تے ہن اج دے اس گل بات نال اسی ایہہ علاقہ ہذا نوں دسنا چاہنے ہاں کہ چونکہ نائنتھ دے رزلٹ دی بنا تے کالج ہذا ادارہ جیہڑا ہے اوہ داخلے لے رہیا ہے۔ تے انشاءاللہ سارے PhD teacher میسر ہن، ہر سبجیکٹ دے وچ اوہ بہت ایکسپرٹ لوگ ہن جیہڑے کہ اس ادارے دے وچ پڑھا رہے نیں۔ تے اسی جیہڑے بچے ہن میٹرک دے امتحان توں فارغ ہن، انہاں دے والدین نوں ایہہ ریکویسٹ کرنے آں کہ کافی لوگاں نوں ارد گرد دے ہائی سکول دے وچ جیہڑے لوگ پڑھدے نیں یا بچے آندے نیں، مختلف دریائی علاقے دے لوگ ہن، انہاں نوں اجے ایہہ کوئی نہیں پتہ بھئی ایتھے کی نظام سسٹم چلدا ہے۔ بہت اچھا رزلٹ ہے انٹرمیڈیٹ دا، BS programme دا۔ تے لہذا اسی اج اس فورم تے ایہہ اطلاع کرنا چاہنے آں کہ تسی اپنے بچیاں نوں، جیہڑے کہ اج کل بچے کرکٹ دے شغل وچ ہن، فارغ ہن، نانکے دادکیاں تے آوارہ گردی، اسی چاہنے آں کہ اوہ بچے داخلہ لین۔ ساڈے کول باقاعدہ اسی کلاسز شروع کرنیاں نیں، تاکہ جس ویلے ریگولر کلاس ستمبر وچ شروع ہوندی ہے نا، ایہہ ساڈے بچے جیہڑے ساڈے کول آلریڈی ایڈمیشن لے رہے نیں، اوہ انگلش، اردو یا مختلف جیہڑے آرٹس دے سبجیکٹ کمپلسری الیکٹیو ہن، اوہ ادھا حصہ اوہ کافی پڑھ لین، تاکہ ٹیچر پڑھائے تے انہاں نوں آلریڈی اس کورس the پتہ ہووے۔ اک تاں بچہ مطلب آوارہ گردی توں، فضول کماں توں یا ایویں عام روٹین جیہڑے ہن انہاں توں بچ جائے گا، انگیج ہو جائے گا، تے باقی اس the future we بڑا برائٹ ہو جائے گا۔ لہذا اسی پرزور اپیل پیرنٹس نوں کرنے آں کہ اوہ جلد از جلد اپنے بچیاں نوں نائنتھ کلاس دے رزلٹ دی بیس تے اوہ داخل کروائن۔ گورنمنٹ دا اعلان ہے، اوہ بچیاں نوں داخل کردے پئے نیں۔ تے انشاءاللہ فیر اگاں ساڈی ہمت ہے کہ اسی انہاں بچیاں نوں صحیح سمت نال، صحیح اچھے احسن طریقے دے نال، ستمبر توں پہلے پہلے اچھا کورس پڑھا کے تے انہاں نوں اک مطلب راہ تے لاواں گے انشاءاللہ۔ رانا صاحب، ایہہ وی نال اسی سجناں دسدے پئے کہ ساڈا ایہہ واحد کالج ہے جتھے استاداں دے بچے وی اتھے ہی پڑھدے نیں۔ ہاں جی، ہاں جی۔ جیہڑے استاد اتھے پڑھیندے نیں، جیہڑے انہاں دے بچے نیں، چاہے اوہ BS اچ ہوون، چاہے فرسٹ ایئر، سیکنڈ ایئر چ ہوون، انہاں دے بچے اتھے ہی پڑھدے نیں۔ ایہہ ثبوت ہے کہ اسی تعلیم تے تربیت نال دوویں لے کے ٹر رہے ہاں تے کیویں کر رہے ہاں۔ اس ویڈیو نوں اگے شیئر کرو تاکہ انہاں لوکاں نوں وی پتہ لگ جاوے جنہاں دے بچے میٹرک دا امتحان دے کے ودے نیں تے ساڈی اوہ فرینڈ لسٹ which شامل نہیں ہن۔ سارے سجناں دا بھلا جی۔